صاحب ساڈی نون لیگ دے بڑے ہائی پروفائل بندے نیں۔ اچھا جی ملک صاحب، ہن دسو کی ہویا؟ پی ٹی I کی ہویا؟ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میرا نام ہے خرم سوہلا تے تسی ویکھدے پئے ہو یوٹیوب چینل۔ کے حال چال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ بڑی تہاڈی مہربانی جیہڑا تسی میں سپورٹ کردے پئے ہو ہر پلیٹ فارم توں۔ لیکن جتھے وی کوئی میری ویڈیو ویکھدے پئے، کوشش کرو کہ یار میں سب توں پہلے یوٹیوب تے آ کے سپورٹ کرو۔ میں کدائیں وی جدوں ویڈیو اپنے کسی وی سوشل نیٹ ورک تے چاڑھدا، میں اوتھے اپنا لنک دے چھڈدا، اینڈ تے میں ناں وی لکھ چھڈدا۔ بھاویں ناں توں سرچ کرو، بھاویں لنک توں آ کے جیہڑا نا میں سپورٹ کرو، لیکن میں یوٹیوب تے آ کے اک واری سپورٹ لازمی کرو۔ نکے نکے آ سنن لگے پئے جیہڑا پرندہ ہوندا نا، بلبل ہوندی اے۔ ہن وڈے ہوئے تے پتہ لگا بھئی بلبل تے ہوندی ہی کوئی نہیں، ایہہ تے خیالی پلاؤ آن۔ بس ایہہ کہانیاں آن ساڈے نکیاں ہوندیاں۔ بلبل دا تے کوئی ناں نشان ہی کوئی نہیں، تے کوئی پرندہ ہی نہیں ہے۔ سورج آ گیا جناب اج وت۔ میرا آلا کن جیہڑا نا، آلا کن، ایہہ بند ہویا پیا تے جھگڑے دے درد ہوئی تے قطرے پوائن کناں دے نا، درد آلے۔ اج میں لگدا چوتھا پنجواں دیہاڑا ہے، کوئی میں نا اس کن دی سمجھ نہیں پئی آندی، بالکل انج نا بند ہے۔ کوئی پانی رڑکدا رہندا ہے، لیکن نکلدا کوئی نہیں پیا۔ اللہ بچاوے ڈاکٹراں توں۔ کدے چلیے؟ کدے بہنے؟ ہیں؟ کدے چلیے؟ قمیض تھلے، کدے بہنے؟ ہیں؟ موٹر سائیکل تے جھوٹا لینے؟ آ تے میرے ول ویکھ۔ چنگا جیہا سکون ہے، ہے نا بیشو؟ چلیے ہن۔ ہیں؟ لے لئی چیزی؟ نکل آیا گھروں، ہن چلدے آں دکان تے، ویکھدے آں اج کے جگاڑ ہے۔ گرمی اپنے محبت دا اظہار اج کر رہی ہے، کل وی کیتا اس تے اج وت کردی پئی۔ اج تے بدل وی ہن پر حبس بڑی ہے۔ اج وت بلاں دا شکار اٹھ گیا ہے۔ اج ساڈی کالونی اڈے دی واری کہ سارے بندے جیہڑا نا سڑکاں تے آئے ہوئے بلاں لے کے۔ ویکھدے پئے ہو۔ میرے کول وی دکان تے آئے، میں چل چلیے۔ ساڈی نون لیگ دے بڑے ہائی پروفائل بندے نیں۔ اچھا جی ملک صاحب، ہن دسو کی ہویا؟ پی ٹی I کی ہویا؟ کجھ وی نہیں ہویا۔ بس اے گل کیمرے دے سامنے نہیں کر، کیمرے دے سامنے دی ہوا نکل ویندی۔ اے سارے نون لیگ والے نیں۔ تالا دے رنگ اچانک اک بدلی آئی ہے تے بارش شروع ہو گئی۔ تہانوں وکھاندا ذرا، ویکھیا۔ اے تے وچ اے بالکل مطمئن ہو کے ستا پیا، میں دسیا اٹھ باہر آ، توں چسکیاں تے بیٹھا ہویا اوتھے۔ میں اٹھ گیا۔ استاد آ گئے، استاد آ گئے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اچھا پھر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ادھر ادھر دسو مولوی صاحب۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ اے جناب میرے او استاد ہن، جس ٹائم میرا کوئی استاد نہ ہئی۔ اے استاداں دے استاد ہن، پھٹی باز استاد ہن، ڈرامے باز استاد ہن، ہائی لیول دی کہانیاں والے استاد ہن۔ انہاں دا طریقہ کار سی، نالے انہیں او رہنی قاری جیہڑا۔ ہاں۔ اس پھیری والے رکشے پچھے اتنی اک وڈی سٹوری جیہڑی میں تہانوں اگے جا کے دسنا، ویڈیو نوں تسی پورا ویکھنا تے سٹوری لازمی سننی۔ جنہاں میرے استاداں دا تسی لوڈ رکشہ ویکھیا نا، اے لوڈ رکشے وچ کپڑا ویچدے نیں، اے پنڈاں وچ جا کے۔ کدی شہر چار دکاناں اکٹھیاں جڑیاں انہاں دیاں اپنیاں ہن، چار شٹراں دیاں دکاناں کپڑے دیاں انہاں دیاں اپنیاں ہن۔ تے میں انہاں کول ملازم رہیا۔ میں سب توں پہلے انہاں دی دکان جا کے کپڑے دا کم سکھیا، سیل مین وچ ملازم جا کے رہیا۔ غالباً 2007 یا 2008، 8 یا 9 دی گل ہونی اس ٹائم۔ اللہ پاک نے بڑا عروج دتا وا تے انہاں بڑا برا وقت ویکھیا، انہاں دا مکان تک وک گیا۔ انہاں ہمت نہیں ہاری۔ اج اے پھیری کردے نیں، پیو وکھری پھیری کردا ہے، ہک بھرا وکھری پھیری کردا ہے، اے وکھری پھیری کردا ہے، ترے مطلب اے ہن پیو پتر۔ گھروں وی اے وکھرے ہو گئے، آپس چ انہاں دے پکھنڈ بن گیا، رولا بن گیا، وکھرے ہو گئے۔ ہن انہاں او مکان انہاں دا وک کے جیہدے وچ رہندے نیں، اگے دیہاڑے واسطے انہاں واپس لیا اس مکان نوں۔ 17 لکھ دا ویچیا ہئی، 70 لکھ دا واپس لیا۔ انج وی ہو ویندا سوہنیو، اے زندگی ہے، ایہدے تے چکر ہی چکر ہن۔ آ لت تھلے کر چبڑا۔ تہانوں ایہہ لگدا کہ اج وت میں منگن آیا، حالانکہ میں منگن نہیں آیا۔ جس طرح تسی پہلے میری ویڈیو لائک کیتا، میرے چینل نوں سبسکرائب کیتا اور گھنٹے والے بٹن نوں دبایا، اج وت مینوں تہاڈے توں توقع ہے تسی میری مدد کرو، تسی انج ضرور کرو، ایہدے نال تسی میری سپورٹ کرو تے اپنا ڈھیر ڈھیر خیال رکھیا۔ رب راکھا۔